حکومت خام خیالی اچ نہ رہوے، عوام دا حق لتے بغیر دھرنا ختم نہیں ہوئے گا، حافظ نعیم الرحمن۔ لیاقت باغ اچ مظاہرہ نال خطاب کردے، میڈیا نال گفتگو کردے حافظ نعیم الرحمن دا کہنا سی کہ حکومت نے بجلی دے بل، تنخواہ دار the income tax تے آئی پی پیز دا معاملہ حل نہ کیتا تے ملک بھر اچ دھرنے ہون گے۔ پاکستان نوں انارکی لئی نہیں چھوڑ سکدے، پرامن احتجاج کراں گے۔ ایہناں دا کہنا سی کہ حکومت توں مذاکرات وی ہون گے، جنہاں لئی اسی کمیٹی قائم رکھی ہے، لیکن مذاکرات ٹالن لئی نہیں ہون گے۔ عوام نوں ریلیف دینا پئے گا۔ پورے ملک دی امیداں اس دھرنے توں وابستہ ہو چکیاں نیں۔ اک سوال دے جواب وچ حافظ نعیم الرحمن دا کہنا سی کہ ڈی چوک نہ جانا وی ساڈی حکمت عملی دا حصہ ہے۔ ڈی چوک جانا وی ہے، جانا تے کوئی مسئلہ نہیں۔ جس دن تے جدوں چاہواں گے ڈی چوک وی پہنچ جاواں گے، لیکن مسئلہ لوکاں نوں ریلیف دلان دا ہے۔ ساڈے کول سارے آپشن کھلے نیں۔ حافظ نعیم الرحمن دا کہنا سی کہ آئی پی پیز اک بہت بڑا مسئلہ ہے۔ آئی پی پیز نوں لگام دینا چاہندے ہاں، جو عوام دا خون نچوڑ رہی ہے۔ آئی پی پیز دے سرکردہ لوک ہر حکومت وچ نظر آؤندے نیں۔ جو آئی پی پیز غیر ملکی نیں، ایہناں توں وی معاہدے تے نظرثانی ہونی چاہیدی ہے۔ اداراں توں درخواست ہے، نیوٹرل ہو جاؤ۔ لوک سمجھ رہے نیں تے کہ حکومت نوں لاہن والے تسی ہو۔ اک بیان وچ وزیر اعلیٰ علی امین گنڈا پور دا کہنا سی کہ ساڈا بجٹ ٹیکس فری تے فلاحی ہے، عوام نوں سولر پینل فراہم کر رہے ہاں۔ بجلی دے معاملے تے امیر تے ہتھ ڈالو، غریب کتنی کو بجلی چوری کر لے گا۔ دوسری جانب مشیر اطلاعات خیبر پختونخوا بیرسٹر محمد علی سیف دا کہنا سی کہ مسلم لیگ اپنی جعلی حکومت نوں بچان دی کوشش کر رہی ہے۔ عطا تارڑ گمراہ کن بیانات دے رہے نیں۔ بیرسٹر سیف دا کہنا سی کہ حکومت عوام تے سیکیورٹی اداراں تے غلط فہمیاں پیدا کرن دی کوشش کر رہی ہے۔ وزیر اعلیٰ علی امین گنڈا پور نے بنوں معاملہ تے پرامن طریقے تے حل کیتا۔ وزیر اعلیٰ نے لیگی رہنماواں دے حالات خراب کرن دی کوششاں نوں چکنا چور کر دتا۔ طالبان نوں واپس لان والے کہندے نیں کہ آپریشن نہیں ہون دیواں گے، عطا تارڑ دا علی امین نوں جواب۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے ہوئے عطا تارڑ نے کہیا ہے کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا جلسیاں وچ کچھ کہندے نیں، اجلاساں وچ کچھ، تے ایہناں دے بیانات تضاد دا مجموعہ نیں۔ ایہناں نے کہیا ہے کہ طالبان نوں واپس لان والے کہندے نیں کہ آپریشن نہیں ہون دیواں گے۔ تہاڈے کول پلان کی ہے؟ اینٹی ٹیررزم لئی کی کر رہے ہو؟ جیسی گلاں ہو رہیاں نیں، ایسا کوئی آپریشن نہیں ہو رہیا۔ وزیر اطلاعات دا کہنا سی کہ سیکیورٹی دے حوالے توں چند لوک غیر ضروری گلاں کر رہے نیں۔ امن دی صورتحال تے اداراں نوں بروقت نشانہ بنایا جا رہیا ہے۔ قیام امن لئی حکومت رٹ قائم کرنا ہوئے گی۔ اسلام آباد ہائی کورٹ نے احتجاج لئی پی ٹی I دی درخواست نمٹا دتی۔ عدالت نے کہیا ہے کہ انتظامیہ قانون تے عدالتی آبزرویشنز نوں مدنظر رکھ کے 29 جولائی نوں F-9 park یا کسی مناسب جگہ تے احتجاج دی درخواست دا فیصلہ کرے۔ جسٹس ثمن رفعت امتیاز نے فیصلے اچ کہیا ہے کہ آئین اچ مناسب پابندیاں دے نال پرامن احتجاج ہر کسے دا حق ہے۔ کسے ہور سیاسی جماعت دے تھریٹ دی بنا تے درخواست گزار پارٹی دے آئینی حقوق سلب نہیں ہو سکدے۔ واضح رہوے کہ تحریک انصاف نے جمعہ نوں اسلام آباد وچ احتجاج موخر کردے ہوئے کہیا سی کہ عدالتی حکم دے احترام تے جلسہ پیر تک موخر کر رہے ہاں۔